غنیر گدیزو ملک پور ڈکڑا جوڑائی کی دا شیرزادہ خان اور شرینزادہ پکور کی وور لگے دلے ہو دا وور دا لگے دو دا کبر دا آنکو دیرا او دا ساروو کوٹائی مکمل تباشوی چھے سارو پا کوٹا کی گنش میر ساروی سوی دی چھپاگے کے دو میخی اور شپک بزی ہم شامل دی پکور کی موجود سامان زیورات نقدی او فرنیچر مکمل سوی دی خوالی جانی نقصان تا خیر شوی دی مقامی خلقو دا حکومتنا دا امداد حاصل کرے دی.